تعالیٰ منے دے میرے پاک صدیق کے صحیح میٹھے محبوب دا نام مبارک چمے میٹھے محبوب فرمائے میں نے صدیق کیا پیا کروں یا رسول اللہ بطوار نہ بیٹھا چمدا اب اکھاں کو ٹھنڈا بیٹھا کرنا اللہ دے محبوب فرمائے ایمینا پڑھ قرۃ عینی بیک یا رسول اللہ قرۃ عینی بیک یا رسول اللہ سبحان اللہ صدیق سے چمے یہ دسو نہ چمن چاہیے تھے بے شک اللہ تو صحیح کوئی صدیق سے سونا کام کی تھے بے شک اے بریلویو سنیو ہنفیو بریلویو میں یہ تہاڈے سامنے عرض کرنا جے کر میرے محبوب دا نا اج تو کئی 100 سال چم دے آئیو تے چمن دا حق ادا کرنے تے ول اے لوٹائی میں ہوئے سبحان اللہ سبحان اللہ بے شک سبحان اللہ بالکل بالکل سبحان سبحان اللہ تے قیامت والے نہیں پتہ لگسی بے شک یہ نہیں عاشق بنیا گا 1 کروڑ سبحان اللہ 80 لاکھ پاکستان والا لکھی بیٹھے 2 کروڑ غیر مسلم لکھی بیٹھے بابا خادم حسین رضوی رحمت اللہ تعالی دا مطالبہ آج تک پیسہ دینے تھے ہم خوشامد نہیں بیٹھا بے کرنا شک پیسے دا مطالبہ نہیں کیتا سبحان نہ اللہ جگیر دا نہیں ٹھیک کو مطالبہ ہو سبحان اللہ میرے محبوب کو منو ہی جی میں منو دا حق ادا سبحان اللہ یہ ہون کھرے تے کھوٹے دا پتہ لگ سی سبحان اللہ اللہ دے پاک نبی دا پاک فیصلہ ہے میرا پاک عثمان غنی ذوالنورین سے بیٹھے سبحان اللہ اللہ دا محبوب جہنم دا ڈر سناوے ہا جہنم دا سبحان اللہ موت دا سبحان اللہ جہنم دا ڈر سناوے ہا میشہ دے دی عذاب دے سامن ہا عثمان غنی سہی ذوالنورین سہی پریشان نہ تھی جہان محبوب دینا موت دا حکم فرماوے نا عثمان غنی ذوالنورین سہی آپ دے اکھی میں جو آنسو تاری تھی وندے ہن آپ دی ریش مبارک تار تھی وندی ہے میرے پاک نبی فرمائے میرا عثمان غنی ذوالنورین میں جہنم دا ڈر سنے نا میزان والے دین دا عذاب سنے نا تو نہیں روندا جے ویلے میں موت دا تذکرہ کرندا تو ڈاٹھا روندا دی وجہ کیا ہے میرا عثمان غنی سید سونا ایتھائی تے کھرے تے کھوٹے دا پتہ لگ رہے سنی حنفی بریلی مسلمان ہاں ہن پتہ ایتھائی لگ سی کہ ہن تے چمدا رہ گئے ہن چما دا حق سردار الانبیاء امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم فرمایا سیدنا زکریا علیہ السلام اللہ دا پاک پیغمبر کعبہ بیت المقدس کے اندر جلوہ کریں اللہ دی مخلوق جلوہ کرے میرا پاک حضرت زکریا علیہ السلام تشریف فرمائے میرے پاک زکریا علیہ السلام دا بیٹا حضرت یحییٰ علیہ السلام جلوہ کریں حضرت زکریا علیہ السلام جنت خوشخبریاں سنے دے پین جہنم دے ڈر سنے دے پین محفل دی انتہا ہوئی ہے پاک یحییٰ علیہ السلام گھر آئے